علیکم میرے بھینو بھراؤ، کی حال چال ہی نے؟ خیر صلا ہے؟ تے اج میرے نال بڑی سریلی آواز دے مالک، میاں چنوں دھرتی دے تاج بادشاہ جناب بابر فرید قادری صاحب نے۔ تے اج میں انہاں نوں بڑا اوکھا انہاں دے کول ٹائم لیا ہے، کیونکہ میں آپ انہاں نوں بڑا شوق نال سننا۔ میرے دل دی خواہش آہی کہ میرے جیہڑے بھین بھرا ویکھن آلے ہن، سنن آلے ہن نا، او وی اینوں سنن۔ تے میں بابر فرید قادری صاحب نوں ریکویسٹ کرنا، پنج تن پاک دے نا، کوئی پنج تن پاک دی کوئی شان سناوے سانوں۔ آؤ۔ جی۔ ہاں ہاں، سخیاں دا سلطان گھرانہ حیدر دا، حق دی اے پہچان گھرانہ حیدر دا، حق دی اے پہچان گھرانہ حیدر دا۔ کربل والے سوہنے پاک نمازی نے، جس وچ زہرا، حسن، حسین تے غازی نے۔ کربل والے سوہنے پاک نمازی نے، جس وچ زہرا، حسن، حسین تے غازی نے۔ اطہر بھائی، او وے عالی شان گھرانہ حیدر دا، حق دی اے پہچان گھرانہ حیدر دا۔ اور بڑا خوبصورت شعر، پنج تن پاک دے صدقے پوری کائنات وچ جو کچھ وی ملیا، پنج تن پاک دا صدقہ ہے۔ پنج تن پاک دے صدقے اے دنیا وسدی اے، کربل والی مٹی جگ نوں دسدی اے۔ پنج تن پاک دے صدقے اے دنیا وسدی اے، کربل والی مٹی جگ نوں دسدی اے۔ کی دسدی اے؟ کلمے دا، کلمے دا نگران گھرانہ حیدر دا، حق دی اے پہچان گھرانہ حیدر دا، حق دی اے پہچان گھرانہ حیدر دا۔ اور آخری شعر، بڑا خوبصورت شعر، بہت لکھنے والے نے حد کر دتی۔ اوہدی